میری عمر دا اوے دیاں بہالیو ذرا سنیا جے داہیا دی بیٹی چیخا پکار کر رہی ہے، اے میرے ابو نہ کر بابا دھیاں نال پیو انج دا سلوک نہیں کر دے، اے میرے بابا نہ کر بابا رک جاؤ، مینوں سمجھ آ گئی ہے میری ماں مینوں نکلاندی روندی کیوں سی، سینے کیوں لاندی سی، اے بابا تیرے ظلم دا واقف سی، مینوں لے چل جڑے کمرے دے کونے وچ رکھے گا، جدوں تو سین وچ آئے گا میں باہر نہیں آواں گی، تینوں اپنی شکل نہیں دکھاواں گی، اے بابا لے چل میری ماں روندی گھوڑی ہے۔ آیا کائنات لیو جس زمانے دے اندر باپ دا مقام کوئی نہیں، ماں دی عزت کوئی نہیں، دھیاں نو زندہ دفن کیتا جا رہی ہے۔ مکے دے اندر ایک منڈی لگ دی ہے جی دے اندر باپ نو فروخت کیتا جاندا ہے، ماں نو نیلام کیتا جا رہی ہے، بچیاں نو زندہ دفن کیتا جا رہی ہے۔ تاریخ دیا کتاباں چ نام آوندا ہے داہیا کلبی، اے بعد وچ کلمہ پڑھ کے مسلمان ہویا ہے۔ ایک دن میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ حاضری دین واسطے لگا آ رہی ہے، پورا پیر تھلے نہیں لاندا، پیراں دا پپا پنجا لگا کے چلدا آ رہی ہے، حضور دی بارگاہ چ آیا، کائنات علیو میرے کریم نبی نے فرمایا اے داہیا کی گل ہے اج پورا پیر تھلے کیوں نہیں لاندا؟ آندا سونیا اللہ دی چھوٹی چھوٹی مخلوق کو پیا ڈرنا کدلے میرے پیرا تھلے آ کے مر نہ جائے کہ میں قیامت والے دن جواب دیواں۔ اللہ دے نبی نے فرمایا اے داہیا تینوں خدا دی چھوٹی چھوٹی مخلوق دا خیال آ گیا ہے، پر او جڑی 5 سال دی بچی زندہ دفن کیتی آ او دا تینوں کبھی خیال نہیں آیا؟ آندا سونیا جدوں بچی دا خیال ہوندا ہے میرا دل خون دی انسر ہوندا ہے، جسم دے رونگٹے کھڑے ہو جاندے نے۔ اللہ دے نبی نے فرمایا اے غلاما مینوں تے تیری زندگی دی ساری ہسٹری دی خبر ہے، اے میرے غلام بیٹھے نے انہاں نوں واقعہ ماجرا سنا کیویں کیویں تو زمانہ جہلیت دے اندر اپنی بچی لے کے گئے، بچی نوں دفن کیتا ہی زندہ درگور کیتا ہی۔ آندا سونیا زمانہ جہلیت سی، میرے گھر دے اندر آن والا ایک مہمان سی، آندا میں اپنی بیوی نوں آکھیا میں 5 سال واسطے ایران یمن یمامہ دے اندر سفر تجارت جا رہی ہوں، تو جڑا آن والا مہمان ہے اگر بیٹا پیدا ہویا انہوں پال پوس کے جوان کر لئی، تو جے بیٹی پیدا ہوئی انہوں زندہ درگور کر لئی۔ آندا حکم دے کے چلا گیا، 5 سال ایران یمن یمامہ دے اندر سفر تجارت کردا رہیا۔ آندا 5 سالاں دے بعد میں واپس لوٹیا، مکے وچ آیا، اپنے مکان دا دروازہ کھٹکھٹایا، اندر داخل ہویا، اگے 5 سال دی عمر دی بچی بھی ٹہل دی ہے۔ آندا میں اپنی بچی نو اپنی بیوی نو پوچھیا اے بچی کون ہے؟ انہیں آخیا تیری بیٹی ہے، اینو میں جنم دیتا ہے۔ آندا میں تے تینوں حکم دے کے گیا سا، بیٹا پیدا ہویا پال پوس کے جوان کر لئی، بیٹی پیدا ہوئی زندہ درگور کر لئی، تینوں میرا حکم یاد نہیں سی؟ اگوں دی بیوی آندی ہے اے داہیا مینوں تیرا حکم یاد سی پر میں کی کردی، میں ایک ماں سا، میرے اندر ایک مامتا ہے، پر تو کی جانے ماں دی مامتا کس چیز دا نام ہے؟ او ماں دی مامتا دنیا دی لالچ تو پا کے، او ماں دی مامتا دنیا دے تمے تو پا کے، ماں دی مامتا دنیا دے ہی رستوں پا کے، او نکو جنوں دنیا دے
کسے جگہ تے سکون نہ آوے او باپ دی محبت سینے چ لے کے اپنی ماں دے قدماں نال چمٹ جائے اللہ سکون دی دولت عطا فرما دیندا ہے اللہ حضور نے فرمایا دہیا پھر آندا سونیا میں اپنی بیوی نو غصے ہویا تو تے میری نک کٹوا دیتی ہے رشتہ داراں چ کیڑی شکل و صورت لے کے جاواں محلے دار کی آکھن گے جلدی کر ہن ہی بچی نو غسل کرا کپڑے پہنا دے اچھے ہی دفن کر کے اپنی عزت بحال کراں گا او دی بیوی نے حضرات بڑے ترلے تے منتاں کیتیاں میری بچی نہ لے کے جائیں آخر ماں تے ماں ہوندی کائنات لیو ماں تے اپنی اولاد دا ٹھڈا لگنا برداشت نہیں کر دی پر جس ماں نو اے خبر ہوے میری بیٹی نو ہن ہی زندہ دفن کر دیتا جانا اس ماں دا درد میں کی بیان کراں او دی کفیات میں کی بیان کراں رو رہی ہے ہاتھ جوڑ کے کہہ رہی ہے اے دغیا میری بچی نہ لے کے جائیں میں بڑے نازاں نال پال لیا ہے بڑے لاڈاں نال پرورش کیتی ہے ایک نہ سنی غصے ہویا او دی بیوی ڈر دے مارے بچی نو نکلان واسطے لے گئی ہن کدی نکلاندی ہے کدی روندی ہے کدی بچی نو سینے دے نال لاگ پیار کرن لگ پیندی ہے کائنات لیو بچی ماں دا رونا ویکھ کے غم ویکھ کے کہندی ہے اے ماں کی ماجرا ہے اج تیرا عجیب نہلانا اج تک تو انج دا نہیں نہلایا اے ماں بول تے صحیح رونی کیوں ہے اگو ماں دل ہی دل دے اندر گل کر رہی ہے نی بچڑیے تینوں کی دساں اج تیرے نال کی پیتن والی ماں دل ہی دل نال گلاں پئی کر دی حضرات حضور نے فرمایا تکیا پھر آندا سونیا میری بیوی غسل کرا کے بچی نو کپڑے پہنا کے خوشبو لگا کے بازواں وچ لے کے بیٹھی بھی ہوے آندا میں اپنی بیوی دے کولوں بچی دی بازو چھڑا کے میں لے کے نکلن لگا اگے میری بیوی بچی دی ڈھال بن گئی آندا میں بیوی نو دھکا ماریا لے کے بچی نو دروازیاں مار گلیاں مار محلیاں مار بچی آندی ہے بابا اج 5 سال تو بعد آیا آدھے ہی سفر شروع کر لیا اے بابا نہ جا اج آرام کر لے اے میرے ابو سفر دے نال اگے تو چور اے بابا تینوں تھکا بیٹھے ہونی ہے اے سفر کل کر لاں گے بچی نہیں جان دی اج انہوں زندہ دفن کرن واسطے لے جایا جا رہی ہے حضرات حضور نے فرمایا دہیا تینوں بچی دی محبت دا خیال نہیں آیا او دے جملیاں دا احساس نہیں آیا آندا نہیں سونیا میں لے کے مکے دیاں اونچیاں پہاڑیاں دے چڑھ گیا آندا میں گڑھا کھودنا شروع کیتا بچی کہندی اے میرے ابو زمین بڑی سخت ہے تینوں تھکاوٹ بڑی سخت ہے اے کم نہ کر کل کر لے اج تھکاوٹ دور کر لے اے میرے بابا کاش میں تیری بیٹی دی جگہ دے بیٹا ہوگا تینوں یہ مشقت نہ کرن دیندی
اس مصیبت وچ نہ پین دیندی۔ حضور نے فرمایا تکیا تینوں پھر بھی بچی دے جملیاں دے کوئی احساس کوئی فکر نہ ہوئی۔ آندا نہیں آتا میں گڑا کھودا رہیا، ادا گڑا کھود لیا، چہرے تے پسینہ کپڑے پسینے نال میرے بھر گئے۔ آندا میری بچی اٹھ دیے اپنے سر تو دوپٹہ لا لیندی ہے، میرے قریب آ جاندی ہے، آ کے میرے کندھے تے ہاتھ رکھ کے آندی ہے اے بابا رک جا ویکھ تیرے چہرے تے کنا پسینہ ہے، اے بابا رک میں تیرا پسینہ صاف کر رہی ہوں، بابا تیرے کپڑے پسینے نال بھر گئے، اے میری ابو چل کر چل آرام کر لے، اے بابا نہ کر۔ داہیا بیٹی نو غصے آن لگ پیا، بچی سہم گئی ڈر گئی، ہٹ کے جا ایک پتھر تے بہ گئی ہے۔ داہیا کہندا میں گڑا کھودا رہیا، آندا بچی ول ویکھاں، او میرے ول ویکھے بئی، ڈری تے سہمی میرے ول ویکھے بئی، آندا میں گڑا کھود کے سارا جدوں باہر نکلیا نہ بچی نو آواز ماری، بچی دوڑ دی آئی، آندا میں دکا ماریا زمین دے گڑے جو سٹ اتوں مٹی پانی شروع کی تھی، بچی روندی ہے چیخاں مار دیے، اے میرے ابو نہ مٹی پا، اے میرے ابو رک جا، اے میرے ابو پتھریلی زمین ہے، اے بابا وچ پتھر ہوندے نے سر تے لگ دے درد ہوندی ہے، میں بولنی ہاں مٹی منہ وچ اے جاندی ہے اکھیاں چ جاندی ہے، اے میرے ابو نہ کرنا میں تیری بیٹی ہاں، اے میرے ابو میری عمر دا خیال کر لے، اے میرے بابا میری محفوظیت دا خیال کر لے، میری عمر دا خیال۔ اوے دیاں والیو ذرا سنیا جے، داہیا دی بیٹی چیخا پکار کر رہی ہے، اے میرے ابو نہ کر، بابا دھیاں نال پیو انج دا سلوک نہیں کر دے، اے میرے بابا نہ کر، بابا رک جاؤ، مینوں سمجھ آ گئی ہے میری ماں مینوں نکلاندی روندی کیوں سی، سینے کیوں لاندی سی، اے بابا تیرے ظلم دا واقف سی، مینوں لے چل جڑے کمرے دے کونے وچ رکھے گا، جدوں تو سین وچ آئے گا میں باہر نہیں آواں گی، تینوں اپنی شکل نہیں بکھاواں گی، اے بابا لے چل میری ماں روندی ہونی ہے، انتظار کر دی ہونی ہے، میرے ابو نہ کرنا، ایک نہ سنی مٹی ڈالی جا رہی ہے، حضور آندے نے تک جاؤ تینوں کوئی احساس خیال، آندا نہیں آقا میں مٹی ڈالی گیا، ادھے نال زیادہ بچی دھنس گئی، سانس اٹکن لگ پیا، انج کر کے چھوٹا جہا قد چھوٹے چھوٹے ہاتھ بچی نے انج جوڑ کے سر تے رکھ لے تے سر تے رکھ کے آندی ہے اے میرے ابو ہن میں تینوں منع نہیں کر دی، مٹی ڈال کے جائی، دب تنس کے تسلی نال جائی، صرف ایک سوال ہے جاندیاں جاندیاں ایدا جواب دیندا جا، داغیا رک گیا، اے بچی والیو دیاں والیو، اے بچیاں پال پوش کے، اے محبت نال نکاح کر کے ٹورن والیو، ذرا داغیا دی بیٹی دا خیال کریا جے، ہاتھ جوڑ کے آندی ہے اے میرے بابا، جاندیاں جاندیاں
تے دستا جا آخر تیری بیٹی دا قصور کی ہے اے بابا میری خطا کی ہے اے بابا میرا گناہ کی اے بابا کس جرم دی سزا ہے اے بابا آخر تیری بیٹی دا قصور کی ہے صحابہ نے جدو سنیا صحابہ دی چیخاں نکل گئیاں میرے نبی دی اکھاں نم ہو گئیاں حضور نے فرمایا دہیا تینوں پھر بھی کوئی احساس خیال آندا نہیں آقا میں پھر مٹی ڈالن لگ پیا آندا بچی تب ترس کے تسلی نل میں واپس آیا میری بیوی وچ دروازے دے کھلو کے روے میرے سینے تے جاندے ہی ہاتھ مارن لگ پئی آندی اے میری بیٹی میں کیا دفن کر آیا روے کرلاوے بڑے دن روندی رہی آندا میں چپ کرایا تے پتھر دل بن گئی نہ روے نہ بولے نہ ہسے نہ جواب دے آقا سانو تے بچیاں دے مقام دا پتہ نہیں سی سانو تے تساں دسیا او لوکو دیاں دے اون تے غم و غصہ نہ کریا کرو اے زخمت نہیں اے اللہ دیاں رحمتاں بن کے ہوندیاں نے حضور اسی تے باپ نے نام کرنے سا اے تساں دسیا باپ نو نیلام نہ کرو باپ دا چہرہ ویکھو اللہ کعبہ ویکھن دا ثواب دے گا حضور اسی تے ماما فروخت کرنے سا تساں دسیا او لوکو مہا نیلام کرن والی ہستی نہیں رب نے جنت عرش مولا دے بنائی ہے تساں جنت مہا دیا قدمہ تھلے سجا دتی ہے حضور تہاڈا کرم ہویا ہے تہاڈی مہربانی ہوئی ہے ماں تے باپ نو عزت مل گئی دھیاں رحمت بن گئیاں پتر نعمت بن گئے جدوں مظلوم ماں مظلوم باپ مظلوم بچی انہاں دیاں آوازاں عرش اعظم تے ٹکرائیاں اللہ فرمایا جبریل جا جا کے کائنات دے کونے کونے تے اعلان کر غریباں یتیماں مسکیناں نو دس تہاڈیاں پریشانیاں مک گئیاں نے دھیاں نو رحمت بنانا والا پتراں نو نعمت بنانا والا باپ دی قدر کران والا تے ماں دے پیراں دے تھلے جنت رکھان والا میرے کرما تے فضلاں والا سونا حبیب آن لگا ہے میں وجدانی کفیت عرض کر رہا توجہ دیا جائے اعلان ہو گیا سب تو پہلا آمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سرکار دی آمد ابتدا تو لے کے اظہار نبوت تک گفتگو کرنا بڑا طویل موضوع ہے جدو مان